طيبيوبي ريايا آمين تاك سكدني مام دي زورواس في هذه الساعة وفي كل الساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد اللہ ذکر پاک قبول فرما میرے بزرگ قبلہ مخدوم صاحب دی صف ادا عبادت شمار فرما مریض مومنین صحت یاب فرما جڑے بیچارے آمین نہیں آگ سکتے انہوں جلدی صحت یاب فرما مومنین دی جان مال عزت اور عقیدہ ولایت امیر المومنین دی حفاظت فرما صلی علی محمد و آل محمد بلند تر صلوات پڑھو اس میں اعظم صلوات قرض سمجھ کے نہیں فرض سمجھ کے پڑھو باواز بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ آج کے دن میں نے دین کو مکمل کر دیا 12-14 منٹ دی حاضری ہے مہربانی کر سو تھوڑا ساتھ دے سو آج کے دن میں نے تیرے دین کو مکمل کر دیا وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اور جو جو میں اللہ دے کول انعام آئین میں اللہ نے تے محمد نو عطا کر دیتے بڑی مہربانی ذرا نوازی ہے تھوڑی جا مہربانی کر سو بھائی اس میں اعظم ولایت امیر المومنین دی دو خوراکاں دے وڑا چانا فضیلت علی تے نہ ہر بندہ بول سکدا ہے نہ ہر بندے نو ڈیمانڈ ہوندی ہے ولایت امیر المومنین نہ ہر بندے دا میدا تے ہاضمہ قبول کردا ہے میرا ذاتی تجربہ ہے ذکر علی دی ولایت ہوئے حرامی بول نہیں سکدا حلالی چپ نہیں کر سکدا مہربانی ہاتھ چاہ کے بولو ہائے نری مہربانی آغاز مجلس یا علی ولایت امیر المومنین دی چار نسخے پیش کرنا چاہوں مالک فرمائے میرا حبیب آج کے دن میں نے تیرے دین کو مکمل کر دیا خطابت منواونی نہیں حاضری لواونی اللہ پہ آ دے میرا حبیب میں اللہ نے تے محمد دین مکمل کر دیتا ہے جڑے بندے حاضر بیٹھے انہوں نے نال سکلین موسوی دی بات ہے نماز پہلے واجب آئی دین مکمل نہیں روزہ پہلے واجب آئی دین مکمل نہیں حاج تازہ کیتی ہم نے دین مکمل نہیں وہ شیطانہ نو وٹے ماری ہم نے دین مکمل نہیں خدا دی قسم رکوع سجود تسمیہ درود سلام آ چکا دین مکمل نہیں پوچھو تے صحیح کسے اپنے مذہب دے ذمہ دار بندے تو دین مکمل ہون دا اعلان کدے ہویا ہے دین مکمل ہون دا اعلان اودا ہویا ہے جد علی دی ولایت دا اعلان ہویا بلاؤ تو جواب بھی دیو ہے نری چلو آغاز مجلس سے جواب صاحب چھ دینے گھر دی گل آج کے دن میں نے تیرے دین کو مکمل کر دیا میں تھوڑی تعداد تو مایوس نہیں آغاز مجلس سے تے تعداد تو وہ مایوس ہوندا ہے جندے ہادی دا نہ حسین نہ ہوے توانوں مینوں اللہ ایسا ہادی عطا کیتا ہے جس کربلا دے میدان اچ تعداد والا قانون تبدیل کر کے قیامت تک 9 لاکھ نو مردہ باد منوایا ہے 72 نو زندہ باد منوایا ہے مہربانی مہربانی آج کے دن میں نے تیرے دین کو مکمل کر دی حاج صاحب اس میں اعظم امیر المومنین سرکار دی اتنی بڑی عزت جس وجہ تو اسا شیعہ نے حیدر کر رہا جس وجہ تو اسا شیعہ نے تھوڑی توجہ میرے پاس ہوے اللہ پی ادا میں نے تیرے دین کو مکمل کر دیا وا اتممت علیکم نعمتی اور میں اللہ نے اپنی نعمتیں ختم کر دی میں اللہ نے تین ساری نعمتیں عطا کر دیتی ہیں اے وہ نعمتیں جڑا نمازی اپنی نماز دی پہلی سورہ الحمد اچ کھڑا پڑھدا توجہ میرے پاس کرو صراط الذین انعمت علیہم میرے اللہ انہاں لوگاں دے راستے تے چلاویں جنہاں لوگاں تے انعام نازل کیتا اے 30 سپاریاں دی قسم اے نمازی ہر رکعت دی پہلی سورت اے اعلان کھڑا کردا اے کہ اللہ انہاں لوگ گندے راستے تے چلاوے جنہاں تے انعام نازل کیتا ہی یعنی او تسلیم پیا کردا ہے جو اللہ دے انعام دا نا علی ولی اللہ ہے مہربان علی علی علی
اللہ بھلا کرے بھائی تقریر نتیجے والے پاسے ولایت امیر المومنین دا اظہار اسا کہندے زد تو نہیں کر دے اسا علی اس محمد دے آکھے منیا ہے جہن دے آکھے اللہ دی وحدانیت منی تھوڑا جا بولو بھائی میرے آپس دی بات کر لو دو تر گلا میری سن لو اور بعد امام حسین دے بزرگ مداح خان تشریف فرمائن خدا دی قسم ولایت امیر المومنین کسے دی زد تو نہیں الزام ہوندا جی تے توحید بیان ہی نہیں کردے انہاں نو سردار صاحب انہاں نو حلال حرام دا نہیں پتہ اے ذاکر توحید مخالف ہیں انہاں نو توحید دا نہیں پتہ اے تبلیغ نہیں کردے منبر آل محمد تے کھڑا متن کسے ساڈے اپنے مولوی نو علم دا زیادہ حیضہ یا وداوے تے او دے ذہن چ وچ توحید ٹھیکیدار ہوئے میں عزت سیدہ دی قسم ہے متن کوئی مولوی سمجھے تبلیغ مچھا مناون دا نہ نہیں رومال گل وچ کھٹ کے ذاکرین دے نال مخالفت کرن نام نہیں تری سپاریاں اگر اللہ نے کہے کم نو تبلیغ آکھے تا علی دی ولایت اعلان ہوا مہربان بھلا ہو ذرا سارے بھلو ہے نری اللہ دے نزدیک اللہ دے نزدیک کوئی کم تبلیغ ہے دو فرمان چھوڑا من مولا دے میرا فضائل مک گیا اللہ دے نزدیک جلدی جلدی حیدری خیر آغاز مجلس سے سوزی بانوی سے کوئی مسئلہ نہیں گھر مجلس دے بانی ہے اللہ دے نزدی سردار صاحب کوئی کم تبلیغ ہے اس تبلیغ دنا علی دی ولایت ہے جنو یاد ہوئے یا ایوہ رسول بلغ ما اے رسول میری وہ تبلیغ کر انزل علیک من ربک جو تیرے رب کی طرف سے نازل ہو چکی ہے خدا دی قسم تبلیغ او نہیں دے دی قضا ہوئے تو پھر تبلیغ او دے دی صرف اللہ ادا قبول کر دا اور عبادت دی مانج امیر المومنین دی ولایت دی مخالفت نہ کر تارے تے واجب ہے بھائی اس دور وچ تحفظ کرنا ہے تساں اپنے بچیاں دے عقیدے دا گل چنگی لگے تے تھوڑا جا بول پو یار ਤੁਹਾਨੂੰ ਮੰਜ ਗਾਂ ਛਾਂ ਤੇ ਬੰਨਣ ਦਾ ਪਤਾ ਹੁੰਦਾ ਹੈ ਬੱਚੇ ਸਕੂਲ ਵੇਣੇ ਵਰਦੀ ਪਾਵਣ ਦਾ ਪਤਾ ਹੈ ਵੇਨ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਦਾ ਪਤਾ ਹੈ ਪੁੱਛਿਆ ਜਾਏਗਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸਾਡੇ ਵੀ ਭੋਲੇ ਭਾਲੇ ਨਾ ਦਿਨ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਅਸਾਂ ਦਿੰਦੇ ਹਾਂ ਤੇ ਬੈਠਕ ਦੇਵਣੀ ਨੇ ਤੇ ਮੰਜੀ ਦੇਵਣੀ ਨੇ ਚਾਹੇ ਤਨਖਾਹ ਅਸਾਂ ਦੀ ਛਾਂ ਤੁਸੀਂ ਆ ਕੇ ਪੜ੍ਹਾਵਣਾ ਤਾਂ ਕੁਰਾਨ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਜਦੋਂ ਦੀ ਨਿਗਰਾਨੀ ਤੇ ਬਿੱਲਾ ਪੇ ਬਹਿੰਦੇ ਹਾਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੋਲੋ ਛਾ ਯਾਰ خدا دی قسم ہے حقیقتاً جڑا کان میں اذان سنی آئی بچے علی ولی اللہ دی تیرے تے واجب ہے جدا دنیا چھوڑے اس ویلے بھی ادی زبان چلی دی ولایت دی صدا میرے پاس دا بچے دو حدیثاں سناونی ہیں تے منبر حوالے اے دا ترجمہ آپ کرنا نے تے نعرہ حیدری سرکار صادق علیہ السلام تواڈی توجہ میرے پاس جن دے نام تے تیرا میرا مذہب جعفری ہے او بھائی بسم اللہ کر سرکار جعفر صادق علیہ السلام صلوات پڑھو اپنے سردار دی ذات مخاطب ان نمازیاں نوں جنہاں کول نماز ہے علی نہیں ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੋਲ ਸਕਦਾ ਯਾਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੋਲੇ ਚਾ ਤਰੇ ਮਿੰਟ ਤਾਂ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹਦੇ ਕੋਲ ਨਮਾਜ਼ ਹੈ ਅਲੀ ਨਹੀਂ ਆਜ਼ਾਨ ਹੈ ਅਲੀ ਨਹੀਂ ਤਿਲਾਵਤ ਹੈ ਨਹੀਂ ਬੋਲੋਗੇ ਤਾਂ ਮੈਂ ਮਟੀਰੀਅਲ ਵਧਾਂਦਾ ਵੈਸਾ ਰਖੂ ਹੈ ਅਲੀ ਨਹੀਂ ਸਜੂ ਹੈ ਅਲੀ ਨਹੀਂ تشہد علی نہیں سادے خیال محمد تہذیب الاقام پہ فرمائے دین جیڑا بندہ جیڑا نمازی میرے ڈاڈی علی دی ولایت دی مخالفت کر کے نماز پڑھدا ہے ایسے نمازی تے کعبہ بھی لعنت کردا ہے نماز بھی لعنت کر کچھ بندے نعرہ نہیں مارا میری گزارش دی سمجھ آئی ہے آخری بات ہے میری فضائل دی
اساں علی کے بندے دے آکھے نہیں منیا، اساں علی اس ہستی دے آکھے منیا جن دا نام محمد رسول اللہ، ایویں گل ہے؟ بولو جا یار میرے نال، بھائی میں مولوی ہوں، میرے کول تساں مسئلے پوچھنے ہیں۔ پیغمبر اسلام دی حدیث ہے، علی علیہ السلام دی ولایت اس ظرف وچ ہونی ہے جس ظرف نو اللہ نے پاک رکھیا۔ اوئے بولو چا یار میرے نال، ورنہ کئی نمازی آئے اپنے سٹیج والے عزت والے بزرگاں تو اس جملے دی قیمت لینا چاہنا، باقی تے مک دی رہا سی، اس جملے دی قیمت لینا چاہنا۔ صادق آل محمد دی حدیث ہے، اور اسے کتاب تہذیب الاقام میں سمجھ آمدی بھی نہیں گزارش دی۔ سائی فرمائیں جب کوئی علی دا دشمن اللہ دی نماز پڑھ دے، سردار خیزر خان ایڈا بڑا جملہ پیا دینا، سارا دن میرے مولا دے عزت والے مدعا خان، میں تو انہوں نے جوتیاں نہیں چاہ سکتا، میرا اتنا ہی اس قابل ہو جاؤں، میرے واسطے بڑا اعزاز ہے۔ جب کوئی علی دا دشمن نماز پڑھ دے، صادق آل محمد، میں انتہا پسند شی ہیں اس واسطے ولایت دی بات ہی کرنی ہے نا، علی دا دشمن نماز پڑھتا ہے، میرا مولا فرمایا مسلے دے نال شیطان ہی آوے دے، آندا ہو رہی بہن جائیں تے میں فی الحال نماز دی گل پیا کرنا، قیمت کوئی وصول کرنے والا بندہ بیٹھا تے ذرا توجہ کر سے، شیطان آوے دے نماز ہی نماز، پہلی رکعت دوسری رکعت درود تشہد سلام دعا تسبیح پڑھ کے ٹرن لگدا ہے، اس لیے شیطان مخاطب ہو کے آتا ہے، مطمئن پیا وینے میری نماز قبول ہے، اللہ واسطے توجہ کرے، شیطان مخاطب ہو کے دے خدا تیرے تے لعنت کرے، اگر حجت خدا دی ولایت بغیر عبادت قبول ہوندی تے میری ہو وجہ، میں بھی حجت من کر تو بھی حجت من کر، واہ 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 واہ، جیو علماء صاحب کیا بات ہے، واہ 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 واہ، اسے ولایت واسطے بازار گئیے، اسے ولایت واسطے دربار گئیے، آکھنا سوکھا ہے۔ ترائے یا ساڑھے ترائے منٹ دا میں مصائب پڑھنا، ملک دی مصائب خان ہستی ہیں ممبر دے موجود ہیں، 21-22 سال ہو گئے میں مولا دی نوکری کردا، خدا جان دے ایک گل دی میں سمجھ ہی نہیں آئی، جے بھین دا بھرا غازی آئی اس چادر دا سوال کیویں کیتا، اللہ بھلا کرے، اللہ بھلا کرے یار، کتنی مقبول مجلس ہے بابا جی دی، اللہ صفحہ ادا قبول فرمائے۔ رب اکبر دی قسم ہے، آکھنا سوکھا ہے، کئی تازہ زوار بیٹھن، میرے بھائی مخدوم صاحب بھی موقع تے بیٹھن، کربلا تے کوفے دا سفر ہے 45 میل، ماتمی تے ازادار بیٹھے ہو، میل 45 ہیں، قبراں 43 ہیں، ہائے کر چا، ساڑھے ترائے منٹ دا میں وین پڑھنا ہے، میل 45 ہیں، قبراں 43 ہیں، پوچھو تا ہا سی ازادہ ہے کہنی ہے قبراں، رب دی قسم ہے انہاں بالاں دیاں قبراں جڑی شام میں غریباں گھوڑیاں دیاں سنبا نال زخمی، اللہ بھلا کرے تہاڈے، گل میری مک گئی، ایک جملہ وین دا پڑھنا ہے، کربلا تے کوفے دے درمیان حسین دے سینے دے تعویذ منگے پانی، جنوں سمجھ آئی وہ ہائے نکل آئیے، حسین دے سینے تے سمن والی معصوم دھی جن دا نا حسین اپنی زخمی ماں دے نام تے رکھا، بی بی آدی سجاد کو جام پانی دہے، میرا مولا اجا زین العابدین جواب نہیں دیتا، علی دی موزم دھی آدی پیاس لگی گئی، بی بی آدی پھپی تست لگی ہے، لیکن وہ ویک میرے سجاد دے زیور گرامن، ہائے خرچا میرے سجاد دے زیور گرم ہیں، میں بھرا دے زیور تے سٹے دیا، ٹھڈا سا نکلا جڑے بہن دے بھرا بیٹھے ہو، بی بی آدی پھپھی میرا تے ہکو نہیں بچ گیا، صابر بھائی جدا بی بی آکھے نے میرا ہکو بچ گیا، علی دی دی وین کر کے آدی معصوم مان کر سکنی ہے تیرا بچ تگی ہے، میں زینب دی شاباش، میری اپنی قسمت نہ میرا پے کر رہی ہے شاباش، نہ میرا صبر آ رہی ہے، بی بی آدی معصوم پانی ہوے آ تے میرے نو پھرا تسے مارے نا، بی بی آدی اتنا وعدہ کر دیا، وہ سامنے ہیں کوفہ دے درخت، علی دی دی آدی معصومہ کنائی تم وستی ہم، بی بی آدی جدہ وستی ہم میں شہر دی شہزادی ہم،
کوفہ آسی تینو پانی مل سی. جڑے بندے حاضر بیٹھے انہاں نال میری بات ہے, کوفہ تا آیا لیکن آئی جو بغیر غازی دے. ہاں اگے آئی آئی تے مکانہ دے دروازے بندن, ونڈواں تے کھڑکیاں دے اگوں علی مولا کپڑا لوایا. ہاں رات نہیں چٹا دی نہیں, ادھ رات دے ویلے وی علی مولا پہرے دیوایا ان جے کوئی دودھ پیندا بال میری دی دا محمل نہ ویکھے. رب دی قسم ہے اگے آئی آئی تے پیو تے بیراواں دا پہرا, اج آئی ہے تے بیراواں دے قاتلاں دے ہتھے بیراواں دیاں سانگن. ویکھ میرے پاسے بھائی, خدا جان دے کمی نہیں عورتاں مکاناں دیاں چھتاں تے. بھائی جان ایو جے استقبال کیتا نے قبلہ جاڑا صاحب لکھ دین جو بطول دیاں دیاں دے سر دا رنگ تبدیل ہو گیا. سمجھ آ گئی ہے, ایو کچھ اشارہ ہی کافی ہے. رب اکبر دی قسم ہے, جدہ حسین دی بہن تے سر تے ظلم ہویا ہے نا, نیزے دی چونج دے مسافر نے بہن دا زخمی سر ڈٹھا تے اک بند کر چھوڑی. سیدہ امام حسین دا کئی ویری دا زوارا تیرے مذہب دا چھوٹا جہا نوکر تے وکیلا. خدا جاندہ جدہ بیرا اک بند کیتی ہے نا, علی دی دین پتھر بول گئے بی بی آدھی حسین جدہ توں کستریاں میں ستر قدم تے تیریاں ضربہ گن دی رہی ہیں. اکھ بند نہ کر, سنہا کاریاں توں قرآن پڑھ, لوگاں دی توجہ تیری تلاوت آلے پاسے ہو سی, بھین بازار لنگ ویسی. گل مک گئی, ایک منٹ دا میں وین کرنا ہے. میرا دی سانگ دی تلاوت دے سہارے ٹر پئی, آ گئی بازار کوفہ تے حسین دی دھی وت وعدہ یاد کرائے. پھوپھی اما پانی, تھوڑی توجہ میرے پالے ہو سی تے جمع پرساں. پھوپھی اما پانی, اجا میری سائن جواب نہیں دتا. مکان دی چھت تے بیٹھی آئی ام حبیبہ, بارات علی اکبر دی انتظار وچ بیٹھی آئی. اپنی کنیز نوں آدی جام پانی دا چا, اے بچی دی آواز دسیں دی اے ذات دے قیدی نہیں. بھلا ہوئے تھوڑا جنہ ہائے کیتی ہے, اے ذات دے قیدی نہیں, اے حالات دے قیدی ہیں. انجام پانے دا چاہے تے حسین دی دھی دی اگوں کی تس بچی پانی لی, میری سین پانی لیا نہیں. آلیہ دے چہرے دے دیکھ کے آدھی پھوپھی پانی لے لو. ہاں تہذیب والے بچے چاچا سفر جو ہیں نا, کوئی نواقف مارجی کا شدے میں لگے بچے نہیں لیندے, والدین در وارس اندر وے دن پھوپھی پانی لے لو. ہاں علی دی دھی آدھی معصوم آئی میں نلو میں اس پیو دی دھی ہیں جے نانے دا ادھاری نہیں رکھا. آوازاں دے سکینہ جے پانی لیندی ہیں تا پہلے پانی دی قیمت دے, او میرے وطن دا مجمع جدو قیمت نام آئی کنی تو دے کیا دے پانی دینی ہے تا مانگ قیمت, قیمت نام آئی کنیز کم گئی آدھی کیا قیمت دینی ہے تا دا میلا چولا ہے. اللہ بھلا کرے تھوڑا یار, اللہ بھلا کرے جنہاں ہائے کیتی ہے جی نوکرا کیا قیمت دینی ہے تڈا میلا چولا ہے, پیرے نلین کوئی نہیں, رخسارا تے کالے تے نیلے نشان, سجے دیوال کھبے کھبے دیوال سجے, عورتاں نے دتا ہے حسین دی دین پانی بھول گئی ہے, حقل مار کے دی بی بی میڈم میلا چولا نہ دیکھ میں جنت دے مالک دی دھی ہاں, تیری دھیاں دا پردہ ہوئے میڈا میلا چولا نہ دیکھ میں جنت دے مالک دی دھیاں. عورت عجب کر کے آ دیئے جڑے جنت دے مالک ہوندے انہاں دا لباس انج نہیں ہوندا, حسین دی دھی آ دیئے تانے نہ دے پچھلی رات سن لٹ پے گئی ہے, بی بی آ دیئے میڈا باپ مار. شاباش بھائی, آخری جملہ ختم, ممبر بزرگاں دے حوالے, رب دی قسم عورت تجب کر کے آجی صاحب, عورت تجب کر کے آدھی بچی قیمت کے دیسے حسین نے دیا دیا پہلے دسا تیرا مذہب کیڑا ہے, کنیدہ دیا بچی میرا مذہب اسلام, حسین نے دیا دیا کلمہ کہندہ پڑھنی آدھی مدینے آل محمد, مروانیا جملہ نہ پڑھا پیو دے نانے دا نام آئے, حقل مار کے آدھی جندہ کلمہ پڑھنی اس نبی دی شریعت کہ دیا دی دعا اللہ خالی نہیں ولیندا, بی بی آدی اے میڈا دیکھ میں مدینہ دی قیدے دیاں لپر دووی. آخری جملہ ختم, بی بی آدی اے تیرے دل لج کئی دعا ہوئے منگ دعا میں آمین آکسا, اللہ میری دعا قبول کر سی تیرے پانی دی قیمت ہو سی, اے دا یقین ہو ایس حقل مار کیا دیا منگ دعا شلا میری دی اینج نہ رولے جویں تو رولیے حسین دی دیا دیا آمین. آخری دعا منگا کیا دیا منگ دعا شلا میں علی دی وڈی دی بی بی زینب دی زیارت کر قدمہ تے جھن پئیے حقل مار کیا دیا منگ دعا
شلم خازی دی بھین دی زیارت کراں علی دی دیا تلے کی تین عقل مار گیا لیا دعا قبول ہے او سامنے علی زینب ہے قدمہ تے جان پئی ہے آدی کیویں مننا تو 18 بیراواں دی بھین ہوے علی دی دیا دی مڈے مک گئے مار اب آپ سامنے مولانا خطیب اہل بیت سید علی حیدر زیدی صاحب انہوں نے بعد مصور غم شوباز پاکستان عظیم